اے نبی اپنے آپ کو کہندا کہ میں دیوانہ عاشق تے نوکر پروانہ مستانہ محبت کرنے والا ہاں دعوے بڑے بڑے کر دے تے نہ اذان دا پتہ ہے نہ نماز دا پتہ ہے نہ مسجد دا پتہ ہے نہ حدیث دا پتہ ہے نہ سنت دا پتہ ہے نہ تعظیم دا پتہ ہے نہ ادب دا پتہ ہے نہ عقیدت دا پتہ ہے نہ اتباع دا پتہ ہے نہ عطاب دا پتہ ہے کیویں کری دیے کوئی نہیں پتہ بس توتے نشی اندر توتے قوالی قوال گائی جاندہ پہ ڈی جے چل دے پیا تے توتے نشی اندر انہوں کسی نے آکھیا تو انہوں بند کیوں نہیں کردا اور میں کیوں بند کراں آپ ویندہ نہیں پیا اذان پہ ہوندی ہے اوتھے اللہ دی توحید دا نعرہ بلند ہوندا پیا نبی پاک دی رسالت دی۔ اب میں بلا تخیر بلا تمہید دعوت دینا چاہتا ہوں جماعت کے ابھرتے ہوئے نوجوان خطیب واعظ پرتاثیر محترم جناب قاری محمد آصف نذیر محمدی صاحب کی خدمت میں وہ اپنے مخصوص انداز سے آپ احباب سے ہم کلام ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ سامعین محترم یہ آواز کھولو مٹ دیو۔ اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دی بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے تساں دیکھ رہے ہو اسٹیج تے خطیب پاکستان بلبل قرآن محترم جناب قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے انشاءاللہ بڑی جلدی قاری صاحب دا بیان شروع ہونے والا ہے۔ محترم جناب برادر مولانا عدنان اسد صاحب منتظمین محترم جناب قاری محسن شہزاد صاحب حافظ سیف الرحمن صاحب اللہ پاک سب دی محنت محبت تمام نوجوانہ دی کاوش اللہ قبول کر کے ذریعہ نجات بنائے۔ جس آیت کریمہ نو میں پڑھیا ہے ایدی اندر اللہ رب العزت نے نبی پاک دی تعظیم آداب احترام امت نو سکھلائے نے۔ نبی پاک دا ادب دل جان تو کرنا ہر مسلمان تے فرض ہے، مگر ادب کیتا کیویں جاندا ہے؟ کیا اس چیز دا نام ادب ہے کہ بندہ سارا سال نہ نماز دے قریب آئے نہ مسجد دے قریب آئے نہ قرآن دے قریب آئے نہ فرمان مصطفیٰ دے قریب آئے اور پورے سال اندر ایک مہینہ پورے زور شور نال نعرے لاندہ پھرے
दावे करदा फिरे मैं नबी पाक दा नौकर, मैं हजूर दा दीवाना। पूरा साल नबी पाक दी गल नहीं मन्नी ते एक महीना बड़े नारे ला रहा है, मैं अदब भी करना, मैं मुहब्बत भी करना, मैं अकीदत भी करना। क्या इस चीज का नाम अदब है? बंदा कवे ए कुराने पाक है, मैनू इहदे नाल बड़ा प्यार है, मैनू बड़ी किताब है पसंद है, मैं इहदा बड़ा अदब करना। मेरे वाल देखो, इसनू जनाब गुलाफ चढ़ा के ते अपने घर अंदर रखिया, सजा के दुकान ते रखिया, ते जदों बेटी बहन नू टोरना ते इनू बतौरे बरकत उहदे सिर दे उत्ते अंज दे साए च रुखसत करना है, मुहब्बत दा दावा भी करना है, पर इनू खोलना नहीं, इहदी तिलावत नहीं करनी, इहदे ते अमल नहीं करना। वैसे इहदे नाल प्यार बड़ा है, इहदी मननी नहीं। क्या इनू अदब कहंदे ने कि ड्रामेबाजी किया जाता है? इस चीज का नाम अदब नहीं। बंदा नामे मुहम्मद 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 करदा फिरे सल्लल्लाहु अलैहि वसल्लम, दरूद ना पढ़े उवें जिवें नबी पाक ने सिखाया है, जिवें हजरत सिद्दीक ने पढ़ के विखाया है, ते कवे मैनू इस नाम नाल प्यार बड़ा है, मैं इहदा अदब बड़ा करना। इनू अदब नहीं कहिंदे, अकीदत नहीं कहिंदे। जिदे नाल प्यार होवे, जिदे नाल अकीदत होवे, ओदी गल मन के अदब हुंदा है। बंदा कहंदा रवे प्यार बड़ा है, मैनू तुहाडे नाल मुहब्बत बड़ी है, पर मैं गल भी नहीं मननी ते कंड भी नहीं करनी। है जी, गल भी नहीं मननी ते कंड भी नहीं करनी अदब अंदर। आइए, अदब किस चीज का नाम है? असा अदब इवें करना है जिवें नबी पाक दे सहाबा ने कीता है, जिवें नबी पाक दे दीवानिया ने कीता है, सिद्दीको उमर उस्मान अली, जिवें नबी पाक दे नौकरां ने अदब कीता है। किवें कीता है? आइए जरा मुहब्बत नाल सुनिए, इख्तिसार नाल तवज्जो करे जे, गौर करे जे मुहब्बत नाल। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला तुक़द्दिमू बैना यदायिल्लाहि व रसूलिही वत्तकुल्लाहा इन्नल्लाहा समीउन अलीम। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। कुरान कुरान मैं तेरी अजमत तो सदके जावा, लख वार मैं कुर्बान हुंदा जावा। बड़ी मुहब्बत नाल जरा इस मुकाम दे तर्जमे ते गौर करना। फरमाया ए ईमान वालियो, या अय्युहल्लज़ीना आमनू ला तुक़द्दिमू बैना यदायिल्लाहि व रसूलिही। फरमाया ए ईमान वालियो, अल्लाह ते अल्लाह दे रसूल तू अगे बदन दी कोशिश ना करया करो। ला तुक़द्दिमू बैना यदायिल्लाहि व रसूलिही, अगे नहीं बदना इबादत अंदर। नबी पाक तू अगे बदन दी कोशिश नहीं करनी,
عقیدت دا نام دے کے ادب دا نام دے کے محبت دا نام دے کے غلو نہیں کرنا حد تو تجاوز نہیں کرنا خوشی اندر آگے اپنی مرضی دے مطابق لالا لالا دے شور باگے اے محبت نہیں ہوندی اے ادب نہیں ہویا کردہ میں کہاں جناب والا میں اس نام نال پیار بڑا کرنا جنہوں نام محمد صلی اللہ علیہ وسلم ہاں میں کنہ کو پیار کرنا ہے میں اس نام دا پیج بنواواں ایتھے لالواں اپنی ٹوپی چے لالواں ایدہ جناب والا بڑا جیا بورڈ بنوا کے اپنے دروازے تے لالواں جی میں عقیدت بڑی کرنا تے میں کہاں جناب ہن میرا دل کر دے میں ایک کیک بناواں اس کیک تے لکھا نام محمد صلی اللہ علیہ وسلم تسی سارے کہو ایک میرے والے ویکھو گل ذرا سمجھیا جے تساں سارے کہو مولوی جی ایک ہی کر دے پھر دیو میں کہاں جی میں ادب بڑا کرنا میں نبی پاک نال محبت بڑی کرنا تے میں جناب والا کیک بنوانا ہے او دے چ نام محمد لکھوانا ہے دنیا چ اج کل کام ہوندا پھردا ہے کیک بنوایا جاندہ ہے نام محمد لکھوایا جاندہ ہے لکھ لیا گیا ہے ہن میڈیا والے ہو تساں آ جاؤ کیمریاں والے ہو تساں آ جاؤ سیلفیاں والے ہو تساں آ جاؤ ہن چھریاں پھاڑ لیاں گئیاں نے کیمریاں دیاں لیٹاں چل گئیاں نے ہن کیمریاں دے رخ اس والو ہو گئے نے اساں دس لیں کہ محبت کیویں کرنی پے نام محمد تے چھریاں چلا چلا کے نو کٹیا جا رہا ہے اے محبت تے ادب دا انداز پیش کر دے پیا نانا سنیا اینو ادب نہیں ہو گئندے اینو گستاخی کیا جاندہ ہے اینو بے ادبی کیا جاندہ ہے اینو شبدہ بازی کیا جاندہ ہے اینو ڈرامے بازی کیا جاندہ ہے ادب کی میں قرید ہے نبی دا ایک نوکر بخواما جہان کریا دیندرہ جنہ دا نام حضرت حیدر کرار رضی اللہ تعالی عنہ نبی دے یاران ادب کر کے امت نو دسے آئے کہ انج ادب کرید ہے انج تظیم کریدی ہے فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا غور کریا دے درا صلح حدیبیہ دا موقع ہے ایک معاہدہ لکھیا جا رہا ہے معاہدہ لکھن والے حضرت علی المرتضیٰ نے لکھوان والے میرے پیغمبر نے معاہدہ لکھ لیا گیا ہے سب تو پہلا اللہ پاک دا نام پھر میرے پیغمبر دا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معاہدہ نامہ تیارے تے میرے پیغمبر نے مکے دے کافرانو دیتا ہے لو بھئی تسی بھی پڑھ لو مکے دے کافر پڑھ دینے پہ اتے اللہ دا نام رب تعالیٰ دا نام لکھیا ہے پھر محمد الرسول اللہ لکھیا ہے تے جدو محمد الرسول اللہ تے پہنچے نے تے مکے والے آکھیا ایتے تے رولائے سارا اسی محمد الرسول اللہ جی اسی ایمان لئیے تے پھر لڑائیاں کاتیاں رہ جاتیاں نے
پھر جھگڑے کردے رہ جاندے نے انہاں کیس نام نو کٹیا جائے اتے محمد بن عبداللہ کیتا جائے تے میں قربان جاواں اپنے مرشد کریم تو میرے پیغمبر بڑیاں حکمتاں والے بڑیاں دنائیاں والے میرے پیغمبر نے جناب والا فوراً معاہدہ نامہ پکڑیا ہے قرآن نے نقشہ کھینچیا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ حضور حکمت والے دنائیاں والے نرم گوشیاں والے مٹھی زبان والے درگزر کرن والے قوت برداشت رکھن والے میرے پیغمبر نے فرمایا اے پیارے علی جی سونے فرمایا علی انج کام کرنا اس نام تے قلم چلا کے تے محمد بن عبداللہ لکھ دے قربان جاواں میں حضرت حیدر قرار تو میں تے پھر انج کر کے کہا کرنا محبت دے انداز اندر حضرت علی کدی اس سونے نام نو ویندے ہون گے تے کدی سونے مکھڑے نو تک دے ہون گے کدی نام محمد اے نام بڑا پیارا اے نام بڑا سونا جیڑا پڑھدا ہے سینے ٹھنڈ بیٹھ جاندی ہے جیڑا درود پڑھدا ہے اس نام تے روح چ جناب والا تازگیاں آ جاندیاں نے غور کرو محبت نال پیار نہ ذرا گل سن دے جایا جے دل جان جی دے نہ لو نہ او دا نام محمد سونا ہے اللہ اکبر دل جان جی دینا لونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے انج رکھیا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے پیا کمب دا براق بھی نہ سن کے اونا ورگا بلا کوئی ہونا ہے او دا نام محمد سونا ہے کی بحث پہ کر دیو شاناتے اونو سدے یا رب آسماناتے اونو سدے یا رب آسماناتے جیڑا فلک دا بنیا پرونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے دن حشر دلوں کی رول ویسل نبی امتانو اوتے بول ویسل نبی امتانو اوتے بول ویسل اوتے کم جنے ساڑے اونا ہے او دا نام محمد سونا ہے اللہ اکبر غور کرو محبت نال نام محمد دادب توجہ کرنا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا ایتھے تو آڈی محبت دا جو پتہ لگنا ہے تساں دسنا ہے اسی نبی پاک دے نام دا آپ دی ذات دا آپ دی بات دا آپ دے قول دا آپ دے فعل دا ادب انج کرنے جی میں صدیق کر کے بکھایا ہے
جویں جناب حضرت علی المرتضیٰ کر کے بخایا، کہو ذرا سبحان اللہ، ذرا محبت نہ تڑپنا جے، سنو کان لا کے ذرا اللہ اکبر، غور کرو ذرا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، ہے وکھرا نام محمد دا، اونوں مالو زر دی لوڑ نہیں، کسے شے دی اوتھے توڑ نہیں، زر مال تے شایاں بھول ویندا، زر مال تے شایاں بھول ویندا، بن جائے جیڑا غلام محمد دا، سب نام پیچھے ہو جائے تسی بابا، سب نام پیارے، او دنیا نجائزی جدا شریعت نہ تعلق کو نہیں رولے پاندی پھر دیئے ہیں تے تسی جائز ادب جائز محبت نہیں دین دے پہ، ویکھو اپنے کام، اللہ پاک تو انہوں مکہ مدینہ وخائے، ذرا کہو سبحان اللہ، اللہ اکبر، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، اگلی گل سنو، محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، ایسا تے ادب سیکھیا ہی صدیق کو لو ہے، حضور نے اشارہ کیتا ہے، صدیق نے سب کو حضور دے قدمہ تو قربان کیتا ہے، فوراً مان لینا، اللہ اکبر، توجہ کرو ذرا، محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، کیویں وار کے تن دیاں لیرامی، وار کے تن دیاں لیرامی، کیتا خوب اکرام محمد دا، صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر فرماندے نے فرمایا علی جی سونیا، فرمایا محمد الرسول اللہ نو کٹ کے محمد بن عبداللہ لکھ دیو، حضرت حیدر قرار فرماندے نے سونیا، اللہ اللہ ادھر میرے وال ویکھو میں نقشہ کھچاں ذرا، حضرت علی فرماندے نے سونیا معاف کریا دے، اس علی دے ہاتھ اندر نام محمد لکھن دی ہمت دے ایوے، پر اس نام نو کٹن دی ہمت کوئی نہیں، اس نام تے قلم چلان دی ہمت کوئی نہیں، اے او آتے میرے علی المرتضیٰ دا، جیڑا اللہ پاک نے نیام طاقتاں دتیاں نے، وار کرے تے مرحب دو اسے اندر تقسیم ہو جائے، وار کرے تے دشمنہ دیاں دوڑاں لا دے، وار کرے تے جناب والا اللہ کو بار اسلام نو فتح عطا کر دے وے، اللہ اللہ اینی اللہ پاک نے ہمت جرت طاقت عطا کی دیئے، پر حضرت علی فرماندے نے سونیا اس ہاتھ اندر نام محمد لکھن دی ہمت دے ایوے، پر اس نام نو کٹن دی ہمت کوئی نہیں، اللہ اکبر، اوے علی دا ہاتھ ہمت نہیں رکھ دا، آج دا مسلمان پتہ نہیں چھریاں کیویں چلا لیندہ ہے، پتہ نہیں نام محمد نو کٹ کیری جرت نہ لینا ہے، سونیاں کیویں دل کر پیندائی، ادب نال محبت نہ دعوت، اللہ اللہ کیویں دل کر پیندائی، اس سونے جے نام تے چھری چلان لو، اللہ اکبر، جیڑا مومن ہوندا ہے، جیڑا حقیقی غلام ہوندا ہے، او دا دل تے جرت نہیں پیندی کہ اس نام نو پینا لکھے، پھر دے تے جناب
والا چھریاں جلا دے نا نا سونیا اس نام نو سینے نر لایا کر اس نام تے درود پڑھیا کر اس نام والے دی گل منیا کر اس نام والے تے نام اپنی زندگی لگا دے اپنا مال لگا دے اپنی جان لگا دے اپنی اولاد لگا دے اپنا تن من دھن لگا کے ادب کریا کر انج ادب ہویا کر دے ہونا کہ چلیے درام گل میں اختتام والے پاسے لے جانی چاہنا اللہ اکبر دھیان کرو محبت نال میرے پیغمبر دے کولنا ان جناب والا بنو تمیم دا ایک وفد آیا ہے انہاں دا امیر مقرر کرنا ہے سنو کن لا کے درا امیر مقرر کرنا ہے تے جناب حضرت صدیق اکبر بھی بیٹھے نے تے جناب عمر بھی بیٹھے ہوئے نے حضرت ابو بکر فرماتے نے سونیا انہاں دا امیر فران مقرر کرو حضرت عمر فرماتے نے سونیا نہیں نہیں فلان مقرر کرو نا گل کر دیاں ذرا آوازاں بلند ہو گئیاں آوازاں اونچیاں نکل گئیاں نے ادھروں جناب بالا آسمانہ تو اللہ پاک نے قرآن تے ضابطہ بنا کے نازل کر چھڑیا ہے قرآن آیا ہے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون فرمایا ہوئے خبردار کوئی میرے محبوب دی آواز تو اچھی آواز نہ کڈے کوئی اپنی آواز نو بلند نہ کرے قرآن دائے مقام آ گیا ہے تے صدیق و عمر ڈر دینے پہ جناب والا اللہ پاک کو جناب والا توبہ پہ کر دینے تمام صحابہ پریشان نے ادھر جناب راوی بیان کر دے ویکھو میرے ابو بکر دا ادب ویکھو میرے عمر دا ادب حضرت جناب عمر اور نبی پاک نال ایڈی ہولی گل کر دینے میرے پیغمبر تین بارا پوچھ دینے عمر کی پیا کہنا ہے عمر کی آکھئی عمر کی آکھئی تے میں قربان جاواں نبی دے یار غار دی عظمت تو صدیق دے ادب تو صدیق دی تعظیم تو ابو بکر دے احترام تے عقیدت تو صدقے جاواں حضرت جناب ابو بکر میرے پیغمبر نال انج گل کر دینے جویں کو بندہ سرگوشیاں کردا ہوندا ہے ادب دا تقاضا ادب دا تقاضا اللہ اللہ تے میں تے پھر کہا کرنا تے پوری امت نو پتہ ہے ابو بکر ادب میں اول محبت میں اول عقیدت میں اول خلافت میں اول امامت میں اول الفت میں اول اللہ اکبر جدی یاری دا پہلا نمبر ہے باہر آلے ہو باہر توند پئی کو نہیں ٹھنڈ واوا تے نہیں کہو سبحان اللہ ذرا جڑا نبی پاک دا نوکر بیٹھا دوویں ہاتھ چوک کے کہو سبحان انج لگدا جویں پریشان بیٹھے ہونے خطاب شروع ہو جاندا ہے خطیب پاکستان محترم قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ بڑی جلدی بیان شروع ہون لگا ہے توجہ کرو ذرا تھوڑا جا چر برداشت کر لو بڑی محبت نال اللہ تہاڈا بہنا قبول فرمائے تڑپ کے ذرا جاگ کے بو تاں کہ پتہ لگے تسی جاگدے بیٹھے ہو اللہ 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 جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا آج بھی روزے دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چون کے یار نو یار دیتا اور وفا کرو کہ وہ سبحان اللہ
اللہ چن کے یار نو یار دیتا اللہ چن کے یار نو یار دیتا نالے توڑ تو پہرے دار دیتا اللہ چن کے یار نو یار دیتا نالے توڑ تو پہرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا جدو اللہ دی طرفوں آرڈر تے حکم آ گیا ہے تے میرے پیغمبر دی محفل دے اندر حضور دا ایک دیوانہ ہے جنہ دا نام ہے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ انہوں نے محفل اندر آنا چھاڑ چڑھے آئے اللہ پاک دیاں عطاواں ہویا کر دیاں نے قدرتی طور تے نا انہاں دی آواز بلند ہے آواز بڑی اچھی ہے جان نے آوازاں کون دیندا ہے ہوئے دے جے کسے دا کو کمال ہے کون دیندا ہے اللہ پاک دیندا ہے آواز اللہ دیندا ہے رتبے اللہ دیندا ہے شان اللہ عطا کردا ہے مشکل کشائیاں اللہ کردا ہے حاجت روائیاں اللہ کردا ہے ڈوبیاں اللہ تاردا ہے بگڑے اللہ سواردا ہے پتر اللہ دیندا ہے بیٹیاں اللہ دیندا ہے رزق اللہ دیندا ہے اللہ دیندا تے کلا دیندا ہے اودے کولوں منگیا کر پھر میں تے وی تڑپا جاواں تو عید دا ڈنکا بجا جاواں دھیان کرنا ذرا غور کرنا ایک رب کولو مانگ اودے کولو کاتی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا توحید تے ایڈی مٹھی سبحان اللہ نہیں ہونی چاہیے گج کے کہو سبحان اللہ پتہ لگے توحید پرست غلام آئے نے ہاتھ چوک کے کہو سبحان اللہ اللہ اکبر ایک رب کولو مانگے اودے کولو کاندی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تینوں لگ جانے رنگ تینوں لگ جانے رنگ تیری بن جانی گل ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا پانی دے قطرے تو رب نے بنایا نقشے الگ نے تے نین الگ نے انگلاں دے پورے انج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے خوشیاں الگ نے خوبیاں الگ نے خوشیاں الگ نے غمیاں الگ نے خوبیاں الگ نے کمیاں الگ نے ہاسے الگ نے تے وین الگ نے اے ساری او دی کاراگری اے ساری او دی کاراگری کوئی او دے جیا کاریگر وقا بندیا ایک رب کولو مانگ اللہ اکبر اللہ پاک دیاں تقسیماں دے اللہ دیاں عطاواں نے رب دی تقسیم تے رب دی دینے حضرت ثابت بن قیس مجلس مصطفیٰ نے نہیں ہوندے پے میرے پیغمبر جان نے حضور اپنے مریداں دا پورا دھیان رکھ دینے میرے پیغمبر نے دیکھیا ثابت نہیں ہوندے پے فرمایا پتہ کرو نا ثابت کتے رہ گیا کیوں نہیں ہوندا پیا نبی پاک نے جناب نوکر نو بھیجے آئے دیوانہ چلا گیا ہے جا کے ثابت بن قیس دا کنڈا جا کھڑکایا ہے تے حضرت ثابت بن قیس آئے نے پوچھیا کیوں نہیں ہوندے پے کی گلے حضرت ثابت بن قیس اکھاں ڈول پئیاں آپ دیتا ہو گئے فرمان دینوں میں کیویں آواں جدوں دا اللہ پاک نے آرڈر جاری کیتا ہے میری آواز اچھی ہے مینوں ڈر ہے کتے میں نبی پاک دی گستاخی نہ کر بواں حضور دے بے ادماں دی صف اندر میں شامل نہ ہو جاواں
نبی دا دیوانہ آواز بلند تے ڈردا ہے پیا قدرتی طور تے آواز بلند ہے اج محبت اندر آ کے تے جناب چونک چ ڈی جے لاندا تے قوالی چلاندا ہے آج محبت اندر آ کے اپنے ڈیرے تے ڈی جے لا لیندا ہے فیکٹری تے ڈی جے لا لیندا ہے گھر دی چھت تے ڈی جے لا لیندا ہے دکان دے دروازے تے ڈی جے لا لیندا ہے قوالی چلدی ہے بھئی قوال گائی جاندا ہے پیا پورے پنڈ چ پورے بازار چ رولا پیا ہویا ہے تے مؤذن اذاناں پیا دیندا ہے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اے نبی اپنے آپ کو کہندا کہ میں دیوانہ عاشق تے نوکر پروانہ مستانہ محبت کرنے والا ہاں دعوے بڑے بڑے کر دے تے نہ اذان دا پتہ ہے نہ نماز دا پتہ ہے نہ مسجد دا پتہ ہے نہ حدیث دا پتہ ہے نہ سنت دا پتہ ہے نہ تعظیم دا پتہ ہے نہ ادب دا پتہ ہے نہ عقیدت دا پتہ ہے نہ اتباع دا پتہ ہے نہ عطاب دا پتہ ہے کیویں کری دیے کوئی نہیں پتا بس توتے نشی اندر توتے قوالی قوال گائی جاندا پہ ڈی جے چلدا پیا تے توتے نشی اندر اینو کسی نے آکھیا تو اینو بند کیوں نہیں کردا اور میں کیوں بند کراں آ ویندا نہیں پیا اذان پئی ہوندی ہے اوتھے اللہ دی توحید دا نعرہ بلند ہوندا پیا نبی پاک دی رسالت دی گل پئی ہوندی ہے تے نماز واسطے بلایا جا رہا ہے تے اگوں کہندا ہے لگدا تو وابی ہے لگدا گستاخ ہے تو گستاخ ہے کیونکہ تو مینوں کہنا پہ قوالی بند کر ہے نا کملیا جدوں اذان شروع ہو جائے اللہ اکبر دی صدا بلند ہو جائے اشہد اللہ الہ الا اللہ دی صدا بلند ہو جائے اشہد ان محمد رسول اللہ دیاں صداواں بلند ہو جان پھر سب کچھ بند ہو قوالی تے ویسے ہی حرام ہے نا اے بکواس تے ویسے ہی حرام ترین تے غلیظ ترین معاملہ ہے اللہ اللہ اور جدو اذان ہون لگ جائے سب کچھ بند کر جائیدا ہے تے اینو بھی بند کر لیندا ہے خاموشی نال اذان سنی دی تے جواب دئیدا تے نالے نماز دیاں تیاریاں کریندیاں نے تے جیڑا توتے ڈی جی اندر ہیڈ فون لگائے نے ہینڈ فریاں لائی اونوں کی پتہ ہے اذان کی شے تے ادب تعظیم کیویں کریدا ہے آوے خو نبی دا دیوانہ قدرتی طور تے آواز بلند تے نہیں ہوتا پیا میرے پیغمبر نو پتہ لگا ہے حضور پاک فرماتے نو ثابت دی آواز تے قدرتی بلندے انہوں بلاؤ نا ثابت آ گئے نے فرمایا ثابت یار کی گلے سونیا میں کیویں آواں آواز بڑی بلندے تے مینوں ڈر رہے کتے میں تواڈی بے ادبی نہ کر بواں کتے اللہ میرے عمل نہ ضائع کر دے تے آپ فرماتے نو ثابت او کیوں گھبرانا ہے تینوں تے اللہ پاک نے اپنی رحمت نال آوازاں بلند عطا کیتیاں نے آوازاں تینوں اپنی قدرت نال بلند دتیاں نے آوے خو نبی دے یاراں دا ادب گل کراں میں آخری تے گل میں مکاواں میں قربان جاواں میرے تیرے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بدر دا موقع ہے میں ان صحابہ دی گل سنا لگا نبی دے صحابہ سمینا و اطعنا دی تصویر سن اینو ہی ادب کیا جاندا سونیا دھیان کرنا ذرا اے ادب نہیں ہوندا کہ بندے نو نبی پاک دی حدیث سنائی جائے تے بندہ جناب والا مولوی صاحب نبی پاک دا فرمان سنون حضور نے فرمایا کہ 5 نمازاں فرض نے پڑھنیاں نے تے جناب والا کہندا اچھا سوچاں گے اچھا مشورہ کراں گے اچھا ٹائم کڈاں گے نا نا اینو نہ ادب کہندے نے اینو نہ اطاعت کہندے نے نہ اینو عقیدت کہندے نے نہ اینو اتباع کہندے نے سونیا اوے ادب دا تقاضا اے وے ادھر فرمان محمدی او ادھر گردن
झुकाई हो, इनू अदब किया जाता है, इनू तजीम किया जाता है। इत मैनू हदीस याद आई, हजरत अब्दुल्ला इब्ने मसूद रजी अल्लाह तआला अन्हु बयान करते ने, अल्लाह अल्लाह फरमाते ने, मैं मस्जिद से दाखिल होया ते नबी पाक खुतबा पे देंदे ने, ते इधरों कन्ना अंदर आवाज पई दाखिल हुंदे ने पे आप फरमाते ने पे बैठ जाओ बैठ जाओ बैठ जाओ। फरमाते ने मैं फौरन बैठ गया, नहीं समझ लो जुतियां वाली थान ते बैठ गए। ते मेरे पैगंबर दी निगाह पई उधर अदब दा तकाजा है वे, एक कदम भी अगे नहीं पुटिया, मैं वेखां ते सही मैनू ही आंदे ने पे किसे होर नूं ते नहीं कह रहे ना ना। फौरन समेना व अताना, इनू अदब के उत्थे ही बैठ गए, उत्थे ही जनाबे वाला बैठ गए। अदब कहते ने खड़ो कन ला के, अदब दा तकाजा है वे, नौकरी है वे, अकीदत है वे, गुलामी है वे, मुहब्बत है वे, उल्फत है वे। और तेरे तक मेरे पैगंबर दी हदीस पहुंच जाए। हजूर ने फरमाया 5 नमाज़ां पढ़नियां ने, दुआ के बस वही अज तो बाद मैं वादा करना मैं 5 नमाज़ां पढ़ांगा। हजूर दी हदीस दा पता लग जाए, नबी पाक ने हुक्म दिता है कि सुन्नत सजानी है, दाढ़ी रखनी है, तू आके बस वही अज दे बाद मैं नबी पाक की सुन्नत सजावांगा। इनू अदब किया जाता है। नबी पाक दा अदब ए वे सोनिया कि मेरे पैगंबर ने हुक्म दिता झूठ नहीं बोलना, तो बंदा कवे बस वही हदीस सुन लईए, नबी पाक दा फरमान सुनने अज दे बाद मैं झूठ नहीं बोलांगा। अदब दा तकाजा है वे, तू नमाजी बन जा ते लोकी तेरे सज्जन कहण है मसीतड़ बन गया है, सूफी बन गया है, बड़ा नमाजी बनया फिरना है, तू परवाह न करे। और तेरे तू दाढ़ी रख ले ते सज्जन बेली हूटिंग पे करन, जुगता पे मारन, और आखने की तू मलवाना बन गया है, तू परवाह न करे। जग रुसदा ते रुस जाए, जग तनकीद करदा ते करदा रवे, तेनू की परवाह है। अदब इनू कहंदे ने, तू हजूर दे हुक्मां ते अमल करदा जावे, मिठास सुन्नत दी हासिल करदा जावे। अल्लाह अल्लाह ते पुत्र दा निकाह आ गया, शादी आ गई है, ते सारी बरादरी वाले कहते ने असा डीजे भी लवाना है, असा महक मलक भी बुलाना है, असा जनाबे वाला नाच गाना भी कराना है, असा इत्ते शराबां दे ड्रम भी लियाने ने, इत्ते फैरिंग भी होनी है। ते एक कहंदा ना ना ये काम नहीं हो सकता। ते बरादरी वाले कहते ने कोई भुखा नंगा हो गया पैसा चाहिए, साडे कोल इस आख्या ना वही पैसा भी नहीं चाहिए। और ना क्यों पिंड वाले की आखणगे साडा ते घाटा हो जाएगा, साड़ी बेइज्जती हो जाएगी कि इन्हां कोल पैसा ही नहीं रह गया, इन्हां को ऐतकी पैसा ही नहीं सुटिया, इन्हां को अपने बेटे दी जनाब मेहदी ते कवाल नहीं बुलाए, नचन वाले नहीं बुलाए, ते 5-5 हज़ार दे नोट ही नहीं सुटे, भूखे नंगे हो गए ने। एक कहंदा ना वही ना सारा कुछ एक पासे, ते उन्हां क्या सा आउणा ही नहीं जे तू एक काम नहीं करना। हजूर दा अदब है वे, हजूर दी मुहब्बत है वे, आप दी उल्फत है वे। बरादरी रुस दी है तो रुस जाए, फैमिली रुस दी है रुस जाए, यार रुस दे ने रुस जान, सारे जहान दी गल एक पासे, मदीने वाले दी एक गल एक पासे, और सारे जहान दी गल नू अपने पांव दी ठोकर ते रख के ठुकरा के मेरे पैगंबर दी गल ते अमल करे, एदा नाम अदब होया करदा है। अल्लाह अल्लाह इनू अदब कहते ने सोने। और जदों मुहब्बतां पा लईए मेरे पैगंबर नाल, फिर बरादरी दी गल दी परवाह नहीं करी दी। फिर सज्जन की कहंदा पिया, कोई आंदा मैं पुत्र डॉक्टर बनाना पिया, कोई कहंदा मैं फलां बनाना पिया, ते कहंदा मैं ते पुत्र नूं मौलवी बनाना पिया, मैं ते दाई बनाना पिया, मैं ते हाफिज़े कुरान बनाना पिया। ते सारे बेली कहंदे है इन्हें मर जाना ही भुखा, दे पल्ले कुछ मौलवी दे अगे ही भुखे मरदे फिरदे ने।
اور مولوی بنانا پھرنا ہے یہ جناب بیست کرن لگ جاندے نے تے اے نبی پاک دے حکم حضور دی محبت حضور دی عقیدت قرآن دی عقیدت رحمان دی توحید دی محبت جے مستے اینو کوئی پرواہ نہیں ہے نہ دنیا والے دی گلاں دی اے کہندا ہے جو مرضی کہندے جاؤ میں تے اپنے پتر نو قرآن ہی پڑھانا ہے مولوی بنانا ہے تے دائی بنانا ہے اینو ادب کہہ دینی اینو تے محبت کیا جاندا ہے ویکھنا میرے نبی دے صحابہ انہاں کیویں کر کے ادب کیتا گل کراں میں آخری گل میں مقام معذرت نال وقت زیادہ ہو گیا ہے اللہ اللہ بدر دا موقع ہے بدر دا مارکا ہے قیدی بن کے آئے نے تے مشورہ ہویا فدیہ لے کے انہوں نے رہا کر دیو میرے پیغمبر فدیہ لے دینے پہ تے آپ رہا کر دینے پہ قیدیاں نو تے نہ قیدیاں دے اندر اور کھلنے والے تے پاسیوں فیصلہ بادیو ایک قیدی آیا ہے جڑا میرے پیغمبر دا دماد ابو لاز ہے انہیں ہار پیش کیتا ہے تے میرے پیغمبر دا دل آپ دیتا ہو گیا ہے جان دے او بیٹیاں دا معاملہ یہ میں دا ہویا کردہ ہے تیاں دا معاملہ یہ میں دا ہویا کردہ ہے میرے پیغمبر تے بگانے آواز تے غم خار بن کے آئے نے آتے بگانے دی بڑی غم خاری کر دینے تے پھر اپنی بیٹی دا معاملہ ہے اللہ اللہ مقبول دعاواں ہو یانے رحمت دیا چاواں ہو یانے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے ویکھو کھل گیا بوہا سجنو اے نصیباں دا سونا پار وڈان آیا سارے غریباں دا اے دل دیاں بنجر زمیناں تے سب ماڑیاں تے مسکیناں تے اللہ نو پیار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے اگلی گل تڑپنا جے سونے نبی دے سونے غلام تڑپن گے دوجا نہیں سونا بندہ تڑپے گا ذرا بے مثلو سونا قدرت دا نظارہ ہے بے مثلو سونا قدرت دا نظارہ ہے او دے حسن تو جا صدقے جیڑا سب تو پیارا ہے پھر کہو ایک قریب 12 لے بھی کہو بے مثلو سونا قدرت دا نظارہ ہے او دے حسن تو جان صدقے جیڑا سب تو پیارا ہے جنو ویکھ کے خلقت رج دیئے یہ دایا کر چھڑے سو جملہ اچھی کا وہ سبحان اللہ سنو پھر جنو ویکھ کے خلقت رج دیئے جنو ویکھ کے خلقت رج دیئے جی دے سر سرداری سج دیئے جنو ویکھ کے خلقت رج دیئے جی دے سر سرداری سج دیئے او سونا سردار آیا ہے مدنی من ٹھار آیا ہے اللہ اکبر محترم محسن شہزاد صاحب نے منو آکا شیر پڑھو منو امدی کو نہیں ہے کہ میں پڑھا اللہ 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 محبت قبول فرمائے توجہ کرنا ذرا دھیان کرنا غور نال سنو ذرا میرے پیغمبر دا دماد آیا ہے ابو العاص آیا ہے حضور پاک نو اپنی زوجہ خدیجہ بھی یاد آ گئی آپ نے اپنے صحابہ نو جمع کیتا صلاح کی دی مشورہ کیتا فرمایا انج کریے نا فدیہ واپس کر دیویے تے معاہدہ کر لویے
کہ ابو لہاز جا کے میری نور نظر زینب نو واپس بھیج دے میرے کول بھیج دے صحابہ سمعنا و اطعنا سنیا جی میں تواڈا آرڈر سمن دے ادب کر کے بکھایا ہے حضور پاک نے ابو لہاز نال معاہدہ کیتا چلا گیا ہے ادھروں جناب میرے پیغمبر انتظار کر دینے پے اور بیٹیاں جناب والا ماں باپ کے جگر کا ٹکڑا ہوتی ہے بیٹیاں ماں باپ کی رانیاں ہوتی ہیں بیٹیاں ماں باپ کی شہزادیاں ہوتی ہیں بیٹیاں گھر کی رونق ہوتی ہیں بیٹیاں اللہ کی رحمت ہوتی ہے بیٹیاں باقیات صالحات ہوتی ہے بیٹیاں جناب والا باپ کے سر کا تاج ہوتی ہے بیٹیاں ماں باپ کی ہمت ہوتی ہے اور بیٹیاں جناب والا خاندان تے برادری دی غیرت تے عزت ہوتیاں نے اللہ اللہ تے میرے پیغمبر راواں تک دینے پہ میری نور نظر آ رہی ہوئے گی آپ انتظار کر دینے پہ کافی عرصے بعد اج ملاقاتاں ہونیاں نے آئے کافی عرصے بعد ملنا ہے ادھروں بیٹی نو جناب والا بلاس نے اپنی زوجہ نو ودیا کیتا ٹوریا ہے تے بی بی زینب سیدہ زینب مکیوں نکل دیاں نے پہیاں ایک عبار بن اسود نامی بندہ ہے اپنے بیلیاں تے یارہ نہ لایا ہے تے انہیں آکے میرے پیغمبر دی بیٹی دیاں راواں ڈاک لیاں نے رستے روک لینے جاننے جڑے حیادار ہوندے نے مومن ہوندے نے نوکر ہوندے نے حضور دے امتی ہوندے نے او لوکاں دیاں دیاں بہناں دیاں راواں نہیں ڈکیا کر دے کمی تے جناب بغیرت قسم دے لوگاں دا کام ہوندا ہے لوگاں دیاں بیٹیاں تے بہناں تے عزتاں تے راواں اندر کھلونا کتیاں دی طرح تے روڑیاں دی طرح پتھر بن کے گلو جانا اے جناب والا بے حیا قسم دے لوگاں دا کام ہوندا جوان اکھ اندر ہاتھ اندر زبان اندر سوچ اندر دل اندر حیا پیدا کر تو میرے نبی دا غلام ہے اللہ اکبر راواں روکیاں نے تے اینے نیزہ چا ماریا تے میرے پیغمبر دی بیٹی دے پیٹ اندر نیزہ لگا ہے بعض نے لکھیا کہ جناب سواری نو لگا تے نیچے گریاں بعض نے لکھیا کہ پیٹ اندر لگ گیا بدن اندر بچہ تے زخمی ہو گئیاں تے زخمی حالت اندر سفر تے کر کے مدینہ باغ پہنچیاں نے ادھروں میرے آقا انتظار کر دینے پہ ایک دعا کریا کر سونے اللہ تیاں نو خوش رکھے سکھی رکھے رب کسے دی تینوں دکھی نہ ہون دے اللہ اللہ میرے پیغمبر دی نور نظر ہوندیاں نے پہیاں حضور انتظار کر دینے پہ تے زخمی حالت آگاں نے آپ نے سینے نہ لایا ہے متہ جمعہ ہے تے آپ فرما دینے زینب ایک امام لابنے آئے تے زینب دیاں آئیں نکل گئیاں نے آئے اپنے بابا دے سینے نہ لگ کے سیدہ زینب روئی جاندیاں نے پہیاں روئی جاندیاں نے پہیاں اگے لمبیاں جدائیاں تے بعد اج ملاقات ہوئی ہے تے وہ بھی زخمی حالت اندر جس دن کوئی بیٹی ماں باپ اور بیٹیاں ماپیاں تے ویڑے پیر پان تے ہس دیاں خوش ہوندیاں ہوندیاں چنگیاں لگ دیاں نے جس دن تو بیٹی روندی اپنے بابا دے سینے نہ لگ جائے تے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے اللہ ماں باپ دی نیند اٹھ جاندی ہے کھانا بھول جاندے نے تے پھر میرے پیغمبر دی نور نظر سیدہ زینب نے اینا کیا سنیا بابا اے بار بن اسود نامی بندہ تو نے ظلم کمایا ہے آپ اینا غصے اندر آ گئے آپ نے صحابہ نو جمع کیتے فرمایا میرے صحابیوں دیوانیوں بار جتے نظر آ جائے پھڑ کے زون لا دیا دے غلاف کعبہ میں چمٹ جاتے گردن اڑا دیا دے تیتروں جناب والا صحابہ سمعنا و اطعنا
ना सुनिया जिवें तुहाडा हुक्म। और वक्त ने पलटियां खादियां, वक्त सदा एक जैसा नहीं रहा करदा, कदी तेरियां ते कदी साडियां सोने हालात बदल जाया करदे ने। ते इधरों जनाब मेरे पैगंबर फाते बन के मक्का फतह होया, फाते बन के मक्के च दाखिल होए ने। सहाबा जनाबे वाला नारे पहला देने अल यौम यौमुल मलहमा, अज असी गिन गिन के बदले लांगे। पर मैं कुर्बान मदीने वाले तो आपने फरमाया मेरे दीवानियों अज अल यौम यौमुल मलहमा नहीं, अल यौम यौमुल मरहमा। अज माफियां दा दिन माफ कर छड़िया है। लोग आउंदे ने पे माफियां लेंदे ने पे कलमा पढ़ते ने पे बाहर लुकदा फिरदा छुपदा फिरदा है किते मैनू पढ़ के कत्ल ना कर दिता जाए। किसी ने पूछया की गल है, आंदा मैं नसम दियां तैयारियां पिया करना वा। क्यों भाई? इन्हें आख्या मेरे कत्ल दे वारंट जारी हो गए ने, मैनू कत्ल ही ना कर दिता जाए। ते उन्हें आख्या अज क्यों डरना है, अज ते उत्थे माफियां लभदियां ने पईयां, जा तू भी माफियां ले ले। ओ करीम बड़े ने ओ रहीम बड़े ने। ए लुकदा छुपदा मेरे पैगंबर दी मजलिस अंदर आ गया है, मुंह छुपाया होया है ते आया जनाब मेरे नबी दे लागे हो की आंदा सोनिया भेजाने दे। फरमाया कौन है तू? जी मैं ओ जालिम बार जिन्हें तुहाडी बेटी नू नेज़ा मारिया है। और लोगो मेरे पैगंबर दी बेटी नूरे नजर दी रानी इस जख्मी आलम दे अंदर जनाब जख्म दी वजह तो कायनात तो नुकसद हो गईयां। ते जदों इन्हें आखिया होएगा बेटी दी मोहब्बत ने जोश ते मारिया होएगा, गम ताजा हो गया होएगा। पर मैं कुर्बान जावा, आप फरमांदे ने किवें आया है जी जुर्म ते बड़ा वड्डा है, पर मैं सुनिया तुसी रहीम बड़े हो, तुसी करीम बड़े हो, मैं माफियां लेना आवा। आप फरमांदे ने गम ते बड़ा वड्डा है पर तू आ गया है, जा मैं तेनू अल्लाह दी रजा वास्ते माफ कर छड़िया है, मैं तेनू रब दी रजा वास्ते माफ कर छड़िया है। इधर मेरे वाल देखो ना। ते हिबार बिन अस्वद कह लगा सोनिया माफ कर छड़िया जे, हुण कलमा पढ़ा लो नौकर बना लो, कलमा पढ़ा लो मुरीद बना लो। कलमा पढ़ाया ते मुसलमान हो गया है। आपने सहाबा नू बुलाया, फरमाया मेरे सहाबियों मैं हुक्म दिता सी बार जिथे भी लभ जाए ते फड़ के दी धौन ला दिया जे, पर अज मेरा फैसला है मैनू माफ कर छड़िया है। मैं फैसला कीता इहनू माफ कीता, इहने कलमा पढ़िया है ते हुण साडा नौकर ते गुलाम बन गया है। इस वास्ते हुण इहनू कुछ नहीं आखना, ये साडी जमात अंदर शामिल हो गया है। ते सहाबा ने समेना व अताना एदी तस्वीर बन के अदब करके दिखाया है। वमा काना लिमुमिन वला मुमिनतिन इज़ा कज़ल्लाहु व रसूलुहु अमरन अन यकून लहुमुल खियरतु मिन अमरिहिम व मन यअसिल्लाह व रसूलहु फक़द ज़ल्ला ज़लालम मुबीना। अदब इस चीज का नाम है। सारे जहान वाले दी गल एक पासे होवे, बरादरी मौलवी मुफ्ती सब की बात एक तरफ हो, हजूर की बात एक तरफ हो, और सारे दी गल नू ठुकरा के हजूर दी गल ते पहरा देना, आप दी अतात करना, इस चीज का नाम अदब एहतराम अकीदत ते ताज़ीम में। अल्लाह पाक सानू इंज दा अदब करम दी तौफीक अता फरमाए। जो बयान किया अल्लाह अमल दी तौफीक दे, कमी पेशी मालक दर गुजर फरमाए। आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। माशाअल्लाह, ये थे मोहतरम जनाब कारी मोहम्मद आसिफ नज़ीर मोहम्मदी साहब, जो कि बड़े ख़ूबसूरत अंदाज से, अपने मखसूस अंदाज से खिताब फरमा रहे थे।
بڑا جاندار خطاب ارشاد فرما رہے تھے، آپ احباب کے دلوں کو محظوظ فرما رہے تھے۔ حضرات، اس بزم کے، اس محفل کے، آج کے پروگرام کے ہمارے آخری مقرر معزز مہمان حضرت قاری احمد حسن ساجد صاحب ابھی انشاءاللہ آپ کے سامنے خطاب فرمانے والے ہیں۔ آج کا یہ عظیم الشان فقید المثال پروگرام برادر عزیز محترم حافظ سیف الرحمان ضیاء صاحب اور ان کی پوری نوجوان دوست احباب جو ان کی ٹیم کا حصہ ہیں، دن رات صبح و شام پروگرام کی تیاری، پروگرام کا انعقاد کروانا، خطباء سے رابطے میں رہنا، اور آج کے اس بزم کو سجانے کے لیے ان نوجوان بھائیوں نے، دوستوں نے بڑا اہم کردار ادا کیا ہے۔ اللہ تعالیٰ ان کی کاوشیں، محنتیں قبول فرمائے اور ہم سب کی نجات کا ذریعہ بنائے۔ حضرات، یقیناً ایسے پروگراموں کے لیے بڑا وقت چاہیے، جو کہ ان تمام نوجوان دوستوں نے اپنا وقت آج کے پروگرام کے لیے صرف کیا ہے، اور بالخصوص اس مسجد کے امام اور خطیب بقیت السلف محترم جناب مولانا عبدالقیوم صاحب حافظہ اللہ تعالی، جن کی شب و روز کی محنت سے، اللہ کے فضل و کرم سے، اللہ کی رحمت سے اور ان کی محنت سے آج یہ مسجد شاد و آباد ہے۔ قیامت کی دیواروں تک انشاءاللہ یہ مسجد آباد رہے گی انشاءاللہ۔ اللہ تعالیٰ حضرت مولانا عبدالقیوم کا سایہ ہمارے اوپر تادیر قائم اور دائم فرمائے۔ جہاں وہ مناسب سمجھتے ہیں، ہم نوجوان جہاں بھی کوئی کمی کوتاہی کرتے ہیں، ہماری اصلاح فرماتے رہتے ہیں۔ اللہ تعالیٰ ان کا سایہ تادیر ہمارے سروں پہ قائم اور دائم فرمائے۔ حضرات، یہ آج کا دور بڑا پرفتن دور ہے۔ ہر روز مہنگائی کی وجہ سے، بے روزگاری کی وجہ سے لوگ پیسہ کمانے کے لیے غلط راہوں پہ چل پڑتے ہیں، اور جو کوئی بھی ان کے ہاتھ لگتا ہے، چاہے جو بھی مسلمان شہری ہو، چاہے ان میں کوئی خطیب ہی کیوں نہ ہو، وہ ان کو ڈکیتی اور رازنی کی واردات سے ان سے پیسے چھین لیتے ہیں، ان کو نقصان پہنچاتے ہیں۔ دعا فرمائیں ہمارے جو خطباء، صحیح بات ہے احباب گرامی قدر، آپ دل کی گہرائیوں اس بات کو سمجھیں، گہرائیوں سے سمجھیں۔ ہمارے علماء، خطباء، شیوخ الحدیث، مفتیان، جہاں جہاں اللہ نے جس شخص کی ڈیوٹی لگائی ہے، وہ دن رات اللہ کے دین کی تبلیغ کر رہا ہے۔ ابھی دیکھیں، آپ احباب تو قریب کے گاؤں سے، شہر سے تشریف لائے ہیں۔ پروگرام ختم ہونے کے بعد آپ گھروں کو چلے جائیں گے۔ اللہ تعالیٰ سب کو باحفاظت اپنے اپنے گھروں میں منزل مقصود تک پہنچائے۔ لیکن ہمارے خطباء دور دراز کے سفر کر کے جاتے ہیں، قرآن سناتے ہیں، حدیث سناتے ہیں، اور اپنے گھروں کو واپس آتے ہیں۔ اللہ ہمارے خطباء کی بھی حفاظت فرمائے۔ چند دن پہلے ہماری جماعت کے عظیم خطیب، مبلغ، خطیب اسلام، خطیب پاکستان قاری اسماعیل عتیق صاحب حافظہ اللہ کے ساتھ ایک یہ چوری کی واردات ہوئی، لیکن انشاءاللہ اللہ کے خزانے کھلے ہیں، اللہ اپنے غیب کے خزانوں سے ان کی وہ کمی پورا فرما دے گا۔ لیکن یہاں عرض کرنا یہ مقصود ہے کہ یہ بات کرنا بڑا آسان ہے کہ خطباء تقریر کر کے چلے گئے ہیں اور بس گھروں کو پہنچ گئے ہوں گے۔ حضرات، تقریر کر کے، قرآن و سنت بیان کر کے اپنے گھروں کو جانا، ابھی باہر کتنا موسم سرد ہے، دھند پڑی ہوئی ہے، اور ہم تو جلدی جلدی اپنے گھروں کو پہنچ جائیں گے۔ یہ خطباء کی محنتیں ہیں، ان کی کاوشیں ہیں، جو دن رات اللہ کے دین کی تبلیغ کے لیے نکل پڑتے ہیں۔ جہاں جب کوئی بلاتا ہے یہ حاضر ہو جاتے ہیں۔ آپ بھی اپنی خصوصی دعاؤں میں ان خطباء کو یاد رکھا کریں۔ اللہ تعالیٰ قدم قدم پر، ہر قدم پہ، ایک قدم اٹھے، دوسرا قدم اٹھے، تیسرا، چوتھا، ہر قدم پر ہمارے ان خطباء کی حفاظت فرمائے۔ آمین۔ ان کی یہ تبلیغ، دن رات کی کوششیں اللہ اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔